خورشید بخاری سندھی ایک نظم ارداس باحضور امام علی مقام۔ تو دنیا دے مظلوماں کو حق دی راہ دکھالن والا، نانا تیڈا جگ تے رحمت بابا مشکل ٹالن والا۔ تو دنیا دے مظلوماں کو حق دی راہ دکھالن والا، نانا تیڈا جگ تے رحمت بابا مشکل ٹالن والا۔ مولا شیر خدا دا بچڑا ساڈے سر تے آن بنی ہے، روہی تھل دامان دی دھرتی ساگی کربل وانگ تھئی ہے۔ حق دا جھنڈا چاون والے ہتھ یزید دی بیعت تھی گن، سچ دا نعرہ لاون والے بھجتے اوندی ریت تھی گن۔ کوفے ڈو دھڑ مال اساڈا چاتی چور کمینہ ویندے، آقا جلدی مدد کو آوو ساڈا دیس مدینہ ویندے۔ ساڈے نینگر گبھرو اکبر کھا تے بکھ دے تیر پہ مردن، ساڈے پینگھیں والے اصغر بن پانی بن کھیر پہ مردن۔ روہی دے ہر ٹوبھے اتے شمری فوج دے پہرے بہ گن، این دھرتی دی ہر زینب دے سر دے اتوں بوچھن لہ گن۔ ساڈی بال سکینہ دے بھی کناں وچ کوئی در نہیں لبدا، شمری فوج دے لشکر دے وچ کہیں پاسوں کوئی ہر نہیں لبدا۔ ساڈیاں وستیاں ساڈے ویڑھے ساڈے گوٹھ اجڑدے ویندن، ساڈے خیمے گوپے سالھیں ساڈے سامہیں سڑدے ویندن۔ نانے پاک نبی دا صدقہ، بابے پاک علی دا صدقہ، زہرا دی تطہیر دا صدقہ، زینب دی توقیر دا صدقہ، این دھرتی دے مظلوماں تے ہک واری احسان کرو چا۔ ساکوں تن 72 والے سچے جذبے دان کرو چا۔ مولا ساڈیاں باہاں دے وچ کوئی طاقت فناری ہووے، یاوت سر سانگاں تے ہوون حق دا کلمہ جاری ہووے۔